پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت پاکستان وچ دہشت گردی دی کاروائیاں انجام دے رہا ہے، انہاں دی مالی معاونت اور منصوبہ بندی کرنے وچ ملوث ہے۔ 2009 وچ اج دے دیہاڑے بدنام زمانہ بھارتی ایجنسی راہ دے حمایت والا دہشت گرداں سن پاکستان کو عالمی سطح دے اتے بدنام کرنے دے واسطے سری لنکن کرکٹ ٹیم دے اتے پاکستانی شہر لاہور دے اندر حملہ کیتا سا، جس دا مقصد پاکستان کو کھیڈنے دے مقابلہ دے واسطے غیر محفوظ ملک کے طور دے اتے ظاہر کر کے اس دی ساخت کو نقصان پہنچانا سا۔ 3 مارچ 2016 کو راہ دے واسطے کام کرنے والے بھارتی نیوی دے حاضر سروس افسر دہشت گرد کلبھوشن یادو کو صوبہ بلوچستان تھی گرفتار کیتا گیا سا۔ اس سن اپنی گرفتاری تھی بعد پاکستان وچ دہشت گردانہ سرگرمیاں وچ بھارت تے ملوث ہونے دے مال کما دینے والے انکشافات کیتے اسے۔ بھارتی جاسوس کلبھوشن یادو سن پاکستان وچ راہ دی سرپرستی وچ ہونے والی دہشت گردانہ کاروائیاں دا اعتراف بھی کیتا سا۔ کلبھوشن یادو دا یہ اعتراف کہ اس سن پاکستان وچ دہشت گرد کاروائیاں کیتیاں ہیں، بھارت دی طرف تے دہشت گردی دی سرپرستی اور دہشت گردی دے واسطے مالی امداد کو ثابت کردا ہے۔ کلبھوشن یادو پاکستان دے خلاف بھارتی دشمنی اور ریاستی سرپرستی وچ ہونے والی دہشت گردی دا باندھا ثبوت ہے۔ پاکستان سن ملک وچ ہونے والے دہشت گردانہ حملوں وچ بھارتی رابطوں دے بارے وچ ناقابل تردید ثبوت بھی پیش کیتے ہیں اور اس سلسلے میں کئی دوزیر اقوام متحدہ اور عالمی برادری دے سامنے رکھے ہیں۔ بھارت سن پاکستان دے خلاف دہشت گردانہ کاروائیاں دی مالی معاونت اور سرپرستی کر کے بین الاقوامی قوانین اور اصولاں دی سراسر خلاف ورزی کیتی ہے۔